او بسم اللہ، آؤ جی باؤ جی، آؤ، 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 آؤ۔ او باؤ جی، آہ ویکھو کی حالات ہو گئے جے۔ اگے کم کار کوئی نہیں، اتوں لاک ڈاؤن ہو گیا۔ او غریب پہلے ہی بہت ڈاؤن اے، ہور کنا کو سانوں ڈاؤن کرنا اے؟ تمہیں کیا پریشانی ہے؟ ہمارے وزیر اعظم صاحب بار بار یہی تو کہہ رہے ہیں، میرا مزدور، میرا ریڑھی والا، میرا غریب کہیں بھوکا نہ مر جائے۔ پرابلم تو ان لوگوں کے لیے ہے جن کے لیے کچھ بھی نہیں ہے۔ اور بھائی، تمہارے کاروبار تو بند نہیں ہوئے نا، تمہارے کاروبار تو چل رہے ہیں نا۔ بہرحال، یہ بتائیے، سیب کس طرح دیے ہیں؟ سیب جی؟ او بھمیری، سیب پا۔ او باؤ جی، ایسے مزیدار سیب، گولڈن سیب، تے گولڈن چانس کدی کدی ملدا جے، 450 روپے کلو جی۔ او بھائی، پرسوں تو میں 250 روپے کلو لے کے گیا ہوں۔ او باؤ جی، پرسوں تک لاک ڈاؤن we تے نہیں سی نا ہویا۔ او نالے باؤ جی، تسی امیر بندے، تہانوں کی فرق پیندا اے؟ صحیح کہا، نہ امیر آدمی کو فرق پڑتا ہے اور نہ غریب آدمی کو۔ فرق پڑتا ہے تو صرف سفید پوش کو۔ اوئے، لو کدوں دے تسی ایتھوں سودا لے رہے او، اج مینوں تہاڈے ناں دا پتہ لگا اے، تہاڈا ناں سفید پوش اے۔ سفید پوش صاحب، پھڑو نا جی۔ او، 50 روپے ٹٹے نہیں ہیگے۔ رکھ لو، رکھ لو، میرے سے زیادہ تمہیں ضرورت ہوگی۔ ہاں، ضرورت اے جی، کم کار ہی نہیں چل رہیا۔ او باؤ سفید پوش، توں تے فروٹ دی ریڑھی، اور ساڈیاں نقلاں۔ ہاں یار، کام تو کھلے نہیں تھے، تو کچھ نہ کچھ تو کرنا تھا نا پیٹ پالنے کے لیے، سو ریڑھی لگا لی۔ مگر تم بتاؤ، تم گاڑی میں؟ گڈی۔ ایہہ ویکھو نا جی، لاک ڈاؤن، اتوں ماہ رمضان دا مہینہ، بھئی ساڈا تے ایہو جیہا سیزن لگا، ساڈا لک سدھا ہو گیا اے۔ او کوئی چھابڑی والا، کوئی فروٹ والا، کوئی سبزی والا، او وارے نیارے ہو گئے نیں ایہناں دے۔ گڈی لے لئی، اور جتھوں میں فروٹ لیانا ساں، او تہاڈے بھرا نے او آڑھت وی خرید لئی جے۔ ہور تے ہور اپنے سارے پتراں نوں کاروبار کرا تا جے۔ تے کاروبار وی سفید پوش صاحب ایہو جیہا کہ دنیا بند ہو جائے پر او کاروبار بند نہیں ہوئے گا جے۔ کیسا؟ وڈے نوں گروسری سٹور پوا تا اے، اوس توں چھوٹے نوں میڈیکل سٹور پوا تا اے۔ تے چھوٹا آوارہ سی، سارا دن تندور تے بیٹھا رہندا سی۔ میں کہیا ایہنے تندور توں نہیں اٹھنا، میں ایہنوں تندور ہی خرید کے دے دتا جے۔ تے جیہڑا سب توں چھوٹا اے کدا، او ذرا خوددار جیہا بندہ، ملنگ آدمی، اوہنے اپنا بیلچہ خرید لیا جے۔ 2 گھنٹے جا کے پل تے کھلوندا جے، وڈیاں بھراواں توں زیادہ پیسے تے کتے زیادہ راشن گھر لے کے آندا جے۔ ہو، راشن توں یاد آیا، اوئے کدے دا اک آٹے دا تھیلا گڈی چ رہ گیا۔ باؤ سفید پوش، او تیرا حق بندا اے، میں تینوں دیاں گا۔ نہیں یار، نہیں۔ نہیں، نہیں، نہیں باؤ۔ نہیں یار، نہیں، رہنے دو یار۔ او سفید پوش صاحب، ذرا چک کے چیک کرو کنے کلو دا اے، چکو۔ واہ۔ نہیں یار، تصویر مت کھینچنا یار۔ باؤ جی، تسی کی سمجھیا کہ تہاڈی تصویر کھچ کے تے میں فیس بک تے لاواں گا؟ نہیں، او جیہڑی میں آڑھت بنوائی اے، اوتھے تہاڈی وڈی کرا کے تصویر لواواں گا تے ہر آن جان والے نوں کہواں گا کہ ایہہ نیں او سفید پوش لوک جیہڑے مردے مر جان گے پر کسے دے اگے ہتھ نہیں پھیلان گے۔ چکو، ایہہ ایس طرح چکو ذرا، ایہہ ایتھے، سمائل پلیز، ایہہ۔